ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ حمدا بلا شرک وبلا عیب وبلا ریب وبلا مدد، والصلاة والسلام علی اشرف الرسل وخاتم الرسل، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُّبِينٍ۔ وقال النبي صلى الله عليه وسلم انما بعثت معلما۔ حضور آئے تو سر افزی نشر پا گئی دنیا، حضور آئے تو سر افزی نشر پا گئی دنیا، اندھیروں سے نکل کر اجالوں میں آ گئی دنیا، بجھے چہروں کا زنگ اترا، سوتے چہروں پہ نور آیا، حضور آئے تو لوگوں میں جینے کا شعور آیا۔ ہر طرح دی حمد و ثنا اللہ مالک خالق رازق دے واسطے، بے شمار انگنت درود و سلام امام کائنات نبی رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامیوں بابرکت تے، صاحبوں ساتھیوں بزرگوں بھائیوں دوستوں، ربیع الاول دا مہینہ گزر گیا ہے اور اس مہینے دے اندر امام الانبیاء خیر الورا حبیب کبریا محبوب رب ارض و سما علیہ السلام اس دنیا دے اندر تشریف لے کے آئے۔ یہ مہینہ بھی انتہائی اہمیت دا حامل ہے، کیونکہ اس محبوب دے نال اگر مہینے دا تعلق جڑیا تو مہینہ افضل بن گیا، شہر دا تعلق جڑیا تو شہر بھی مکہ سی مکرمہ بن گیا، مدینے دا تعلق جڑیا تو منورہ بن گیا، اور جناب کتاباں دے اندروں قرآن مقدس دا تعلق جڑیا تو ساریاں کتاباں دی سردار کتاب قرآن بن گئی۔ بے عین ہی اسی طرح جدہ بھی تعلق جڑیا ہے وہ افضل تے اعلیٰ بن گیا ہے۔ میں سیرت دے گلدستے دے اندروں صرف ایک پھول دی خوشبو سگانا چاہنا، میری مراد محبوب کائنات نو اللہ کریم نے ایک معلم بنا کے بھیجے، ایک استاد بنا کے بھیجے۔
کہ تسی جہنم دے گڑے تے سو تے تانوں کھچ کھچ کے انہیں جنت دا وارث بنا دیتے۔ نبی علیہ السلام دی ایک حدیث ذکر کرا کہ جس دے اندر محبوب دی تعلیم دا اہم فریضہ بالکل واضح ہو جاتا ہے۔ معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ اس روایت کے راوی نے آقا علیہ السلام نے سویر دی جماعت کروائی تے اتنی لیٹ کروائی کہ سورج نکل ڈالا ہو گیا۔ جماعت کرا کے تے محبوب نے رخ انور نو صحابہ دے ول موڑیا۔ صحابہ کرام منتظر نے کہ آقا کو گل دسن گے۔ محبوب نے فرمایا صحابہ بتا دے میں جماعت لیٹ کیوں کروائی ہے؟ صحابہ کہنے لگے سونے محبوبہ سانو تے نہیں پتا۔ آقا نے فرمایا کہ اس واسطے کہ میں تہجد پڑھ کے تے لیٹ گیا تے جدوں میں لیٹیا تے میری ملاقات رب رحمان نال ہوئی اور بڑی سونی صورت دے اندر میں رب رحمان نو ویکھیا تے رب رحمان میرے کو پوچھتے نے کہ محبوب اے فرشتے آپس دے وچ جھگڑا کر رہے ہیں فَبِمَا يَخْتَصِمُ الْمَلَأُ الْأَعْلَىٰ اے جڑے بہترین فرشتے نے جھگڑا کیوں کر رہے ہیں؟ آقا نے فرمایا کہ میں کیا کہ اللہ تسی بہتر جانتے ہو۔ 3 واری رب نے پوچھیا تے میں ایو ہی جواب دیتا۔ فَوَضَعَ يَدَهُ بَيْنَ صَدَيَّ آقا فرماتے نے کہ رب رحمان نے اپنا قدرت والا ہاتھ میرے سینے تے رکھیا اور اس ہاتھ دی ٹھنڈک اجے بھی میں محسوس کر رہا اور میرے واسطے سارا معاملہ واضح ہو گیا۔ تے اللہ نے پھر پوچھیا تے صحابہ کرام آتے نے سونیا پھر تسی کی جواب دیتا ہے؟ آقا نے فرمایا لے میرے صحابہ سن لو میں آکھیا کہ فرشتے اس واسطے جھگڑ رہے نے کیڑے او کام نے جن دے نال رب گناہ معاف کر دیندے نے، کیڑے او کام نے جن دے نال اللہ کریم درجے بلند کر دیندے۔ تے صحابہ نے سونیا پھر کنے دسے؟ آقا نے فرمایا 3 کام دسے جن دے نال رب گناہ معاف کر دیندے نے تے 3 کام دسے جن دے نال اللہ کریم درجے بلند کر دیندے۔ اور ذرا وہ 6 باتاں سنو تے میں اپنی بات کو ختم کرا تے ذرا توجہ کرنا۔ محبوب پاک جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پہلی بات فرمایا مشی الاقدام الی الجماعات
برکتاں میرے ویر تے برادر تے بھائی تے ماں بہن اگر سن رہی تے کان درے نماز پڑھن دیا اللہ نے بڑیاں ہی برکتاں رکھیاں نے اس واسطے صاحب دل اللہ اللہ کر چل مسجد رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد رب دی نماز پڑھ بندہ رب دا چڑیاں کبوتر اور ککڑ بول دے غفلت والی تیری گنڈ بول دے چادر لے کے منہ تے نہ منہ پہ چھپا اللہ اللہ کر چل مسجد رب دی نماز پڑھے بندہ رب دا رب دی نماز پڑھے بندہ رب دا اس واسطے میرے برادر جدو نماز پڑھے گا رب نال تعلق جڑ جائے گا اس واسطے صاحب دل آندا ہے یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا ہوا پروردگار دا نہ چھوڑ بندیا رب دے در تے تو آیا ہی نہیں پیار سچی سرکار نال پایا ہی نہیں بخش دیتے جن نے ڈاکو تے نے چور بندیا یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا اس واسطے محبوب نے فرمایا مشی الاقدام الی الصلاۃ الی الجماعت جڑا نماز واسطے جماعت واسطے چل کے آندا اللہ ایک ایک قدم دے بدلے اون دے گناہ معاف کر دیندے اس واسطے میرے بھائی بزرگ تے دوست نماز نو لازم پکڑ نماز نو فوکر تے عادی بنا جدو حق حامی و شفیع بنے اطاعت نصب العین بنے یقین طاقت بنے علم ہتھیار بنے نماز اکھاں دی ٹھنڈک بنے تے انشاءاللہ یہ چھوٹیاں موٹیاں نیکیاں بھی اللہ کریم شرف قبولیت کر کے جنت وارث کرا دیں گے اللہ میں